جناب بھائی محمد عمران صاحب، بھائی محمد احتشام صاحب، لسانی ساؤنڈ سسٹم دی تمام انتظامیہ اور عمران فلیکس والے دی تمام انتظامیہ جنہاں نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نل اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا۔ میں نو اور آپ احباب نو ایک مرتبہ پھر مل بیٹھ کے ذکر شہداء کربلا اور ذکر آل رسول کرنے دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑی امی آقا نامدار نے غار سور تے غار حرا چ گزاریاں اور جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں، ان راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ذریعے نجات بنائے، اور اس محفل مبارکہ دے بانی مرحوم مغفور جناب گلفام شہزاد قادری صاحب، اللہ کریم انہاں دی قبر دیاں راتاں نو منور فرمائے، انہاں دے درجات دی بلندی فرمائے، قرب جبار تو آپ احباب جوک در جوک، ذوق در ذوق، موج در موج، قافلہ در قافلہ تشریف لے کے آئیو۔ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چا اللہ کریم سب نو ہر قدم تے اور ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ اتنے تو سارے سنیا کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے واقع کربلا دے اندر نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیا۔ آج میں آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، امام حسین نے ای آیت نیزے دی نوک تے پڑھی سی۔ جدو لوگاں نے سنیا کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے ہونٹ مبارک ہل دے، کان لا کے سنیا تے آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ میدان کربلا دے اندر جو جو یزیدیاں دے ظلم ود جا رہے، حسینیاں دا صبر ود جا رہا۔ اللہ رب العزت نے قرآن مجید اندر ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا اے ایمان والو نماز تے صبر کو مدد طلب کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر والے دے نالے۔ نماز تے صبر دو علیحدہ چیزاں نے، اللہ نے نماز تے صبر دا کٹھا ذکر فرمایا، مگر ان اللہ مع الصابرین کیا اتھی یہ نہیں فرمایا کہ میں نمازیاں دے نال ہاں، کیونکہ نمازاں تے یزیدی بھی پڑھ رہے سن، نمازاں تے حسینی بھی پڑھ رہے سن، او بھی نبی دا کلمہ پڑھی جا رہے، او بھی نبی دا کلمہ پڑھی جا رہے، او بھی حج کر رہے، او بھی حج کر رہے، او بھی نماز پڑھ رہے، او بھی نماز پڑھ رہے، سخاوت بھی کر رہے، سخاوت بھی کر رہے۔ ہو سکتا کسی دے ذہن چ سوال آندا کہ پتہ نہیں انہاں دونوں لشکراں دے اندر سچا کون ہے تے جھوٹا کون ہے، قرآن دی آیت نے بند کر دیتی۔ اللہ نے ارشاد فرمایا کہ ایمان والے صبر تے نماز کو مدد طلب کرو، انج رب صبر والیاں دے نالے۔ یزیدی کربلا دے میدان چ نمازہ پڑھ کے ظلم کری جا رہے، حسینی کربلا صبر کری جا رہے تے نمازہ پڑھی جا رہے۔ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، اے نہیں فرمایا میں نمازیاں دے نالا، فرمایا میں صبر والیاں دے نالا۔ قرآن دی آیت نے بند کر دیتی کہ رب دسنا چاہتا ہے میں کل بھی حسین دے نال ساں، میں آج بھی حسین دے نال، رب صبر والیاں دے نالے۔ امام علی مقام دی حیات طیبہ کتنی بلند ہے کہ انہاں دی زندگی صبر تو شروع ہو رہی تے نماز دے ختم ہو رہی۔ ان اللہ مع الصابرین، زندگی انہاں دی صبر تو شروع ہوئی تے تلوار دی نوک دے تھلے نماز پڑھ کے دسیا کہ زندگی ختم نماز دے ہو رہی۔ ظفر والے ہو تے قرب جوار تو امن والے ہو۔ امام علی مقام نے آخری ویلے سجدہ کیتا تے سجدے دے اندر آپ دا سر قلم کیتا گیا۔ ایدہ مطلب ہے کہ قیامت نو سارے نے قبران چو اٹھنا ہے، حسین نے سجدے چو اٹھنا ہے۔ انسان اللہ دے سب تو زیادہ قریب اس وقت ہوندہ جدو سجدے چو ہوندہ ہے۔ امام علی مقام نے جدو آخری سجدہ کیتا نا، اتنا لطف آیا کہ اکھیا تو قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقام۔ آج بھی حسین سجدے چھے، قیامت تک سجدے چھے رہیں گے۔
فجر دی اذان ہونی ہے نا تے ہن اساں فجر پڑھن جانا ہے تے ظہر تو پہلے گھر چلے جانا ہے. اسی ظہر پڑھن آئیے تے اثر تو پہلے گھر چلے جانے ہیں. اثر پڑھن آئیے تے مغرب تو پہلے گھر چلے جانے ہیں. پر کاتب تقدیر نو کوئی انج دا نمازی بھی چاہیے سی جڑا آوے پر جاوے نا. نبی دے دوترے نے آکھیا میں انج دی نماز پڑھ جاواں گا قیامت تک دے نمازیاں دا مان تے ناز رہ جائے گا. گرامی قدر حضرات او ایسی نماز پڑھن آیا کہ نماز دے وچی اپنی جان اپنے رب دے سپرد کر کے تے آکھیا قیامت تک میں نماز ہی رہواں گا. تو میں اس واسطے جملہ بولیا کہ قیامت نو لوگاں نے قبراں چوں اٹھنا ہے, میرے امام نے قیامت نو سجدے چوں اٹھنا ہے. اچھا بولیا جو سبحان اللہ. ہن میرا دل کردا میں تانوں جلدی جلدی کربلا لے چلاں. ایک باری اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. اچھا جی بیلی کہہ رہے نے کہ بھائی بیٹھ جاؤ. ویکھو بلا کیڑا کیڑا بیٹھ دے. واہ بھائی واہ, یہ تو بہت اچھے نے ماشاءاللہ سارے بیٹھ گئے. حضور دا ذکر ویسے بھی ادب نال بیٹھ کے سنی دے, تماشے کھلو کے ویکھی دے نے. محفلاں ادب والیاں ہوندیاں نے, اے ادب نال بیٹھ کے ماشاءاللہ ماشاءاللہ. اپنے گوڑے چھڑو نال دے بیلی دا ہاتھ پکڑ کے اچھا کر کے تو اچھا بولو سبحان اللہ. آواز مدینے جاوے. اسٹیج والے انہاں کو صحیح نہیں بولے جا رہے, تسی بول کے بخو بولا. میں نے عمران صاحب نے دسیا کہ بیلی جڑے سٹیج تے بیٹھے نے شام دے نہیں بولے. ہن تواڈی بھی واری ہے بھائی, تسی بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا حج اپنے ابو نال کر کے آؤ ہے. ہن جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آؤ. یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہیاب آوے. تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دیا محفل چی امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما. ہن کام ایتھے رکھیا جی بھائی, پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا, آکھی راتی کملی والے دے دوترے دا ذکر ہوندا رہیا تے میں سبحان اللہ ہی کہندا رہیا. اللہ نے رجاء فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا, عرض کی یا اللہ چک لویں گا. قدرتی آواز آئی جنت چھڑنی پوے گی, عرض کی یا اللہ چھڑ دیواں گا. فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا, عرض کی یا اللہ رو لواں گا. فرمایا اگ وچ چھالاں مارنیاں پین گیاں, عرض کی یا اللہ مار دیواں گا. فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی, عرض کی یا اللہ رکھ دیواں گا. فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پین گیاں, عرض کی یا اللہ سہ جاواں گا. فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا, عرض کی یا اللہ وک جاواں گا. فرمایا سولی چڑھنا پوے گا, عرض کی یا اللہ چڑھ جاواں گا. فرمایا قیدی بننا پوے گا, عرض کی یا اللہ بن جاواں گا. فرمایا طائف وچ پتھر کھانے پین گے, عرض کی یا اللہ کھا لواں گا. فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا, عرض کی یا اللہ آ جاواں گا. 18 سال دا اکبر دینا پوے گا, عرض کی یا اللہ دے لواں گا. 6 مہینے دا اصغر دینا پوے گا, عرض کی یا اللہ دے لواں گا. فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی, عرض کی یا اللہ ویکھ لواں گا. فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھنا پوے گا, عرض کی یا اللہ پڑھ لواں گا. قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا, پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراواں, مینوں رب کون آکھے.
ہونو چا بولو سبحان اللہ. فرمایا پھر تینوں مسجود ملائکہ نہ بناواں. آتے جدو حسین نے پتر قربان کر کے آخری سجدہ کیتا فرشتیاں نو پھر پتہ لگا کہ رب نے ساڑھے کلو بندے نو سجدہ کیوں کرایا. اے عرشاں تے بہ کے تسبیح پڑھنا سوکھا ہے. فرشتیاں دی گل کر رہے ہیں پر اکبر برکا پتر دے کے تے اکھنا سبحان ربی اللہ. اے حسین دا شرف ہے, اے انسان دا شرف ہے. تسبیح دے فرشتے بھی پڑھ دے ہیں پر جدو سجدہ کرایا نا فرشتیاں کو لوں تے فرشتیاں نو سمجھ نہیں آئی. رب نے فرمایا انی عالم ما لا تعلمون, جو میں جاننا تسی نہیں جان دے. فرشتے سوچی پے سن کی نہیں جان دے. امام علی مقام نے جدو پتر قربان کر کے سجدہ کیتا فرشتیاں نو پھر سمجھ آئی کہ انسان کتنا عظیم ہے. پتر بھی قربان کری جاندہ ہے کہ خدا دی ذات نو سجدے بھی کری جا رہے ہیں. اجازت ہوئے تے دا ترجمہ حضرت پیر باہو کلو کروا کے دیواں. بے مرشد نال میں کدے بولے ہی نہیں. جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ. آج میرا دل کردہ فرشتے جھوک جو کے ظفروال والے ویکھن کتھے نبی دے دوترے دا ذکر پہ آؤندہ تے کتھے سنی سبحان اللہ پہ آخر. اپنی آواز پہنچاؤ تے اچھا بولو سبحان اللہ. آرباندے سلطان نے فرمایا جے کر دین علم وچ ہوندا پھر سر نے دے کیوں چڑھے دے ہوں 18,000 جو عالم او اگے حسین دے مرے دے جے کچھ کر دے اے ملاحظ نبی دا پھر پانی بند کیوں کرے دے. سچا عشق تینا دا میرا کامل باہو جڑے سر قربانی ترے دے. اقبال نے فرمایا کہ عشق دی وہی منزل سی جدی ابتدا کربلا دے میدان جدی انتہا کربلا چ حسین نے کی تھی تے ابتدا میں نادی بادی ابراہیم تے خلیل اللہ علیہ السلام تے اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے کی تھی. ظفر بال والیو رسول عربی صلی اللہ علیہ وسلم امام علی مقام دے دہن مبارک اپنی زبان ڈالی تے او چوس رہے. کدے اپنی زبان اونا دے منہ چ ڈال دینے تے کدے اونا دی زبان اپنے منہ چ ڈال دینے. کدے غور کیتا جے بچہ پنجاب وچ پیدا ہوئے نا تے دادے گڑتی دیتی ہوئے تے ماں کہندی ہے دادے تے گیا ہے. چاچو نے گڑتی دیتی ہوئے تے ماں کہندی ہے چاچو تے گیا ہے. گڑتی ماموں نے دیتی ہوندی ہے تے ماں کہندی ہے ماموں تے گیا ہے. ایدہ مطلب ہے پنجاب دی ماں نو پتہ ہے بچہ گڑتی تے جاندہ ہے. ظفروال دے پڑھے لکھے نوجوانوں میں نو سچی دسی ہو جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی. پھر انہاں نانے تے جانا سی نا, انہاں پھر نانے تے جانا سی نا. انہاں دی ہر ادائی نانے ورگی, ہر ادائی نبی ورگی. اسی کیوں نہ اہل بیت رسول دا ذکر کریے, اسی کیوں نہ انہاں نال پیار کریے. میں ظفروال دی اس انتظامیہ خصوصاً احتشام صاحب عمران صاحب انہاں نو ہدیہ تبریک پیش کرنا کہ انہاں رسول اللہ دے پتران نال پیار کیتا ہے. یہ ضائع نہیں جاندہ. گل سناواں, مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادت الیومیہ چ لکھیا ہے. وہ کہندے نے کہ ہندوستان چ مولوی صاحب سن جنہاں دا نام سی مولوی قلندر علی. اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ نبی کریم دی زیارت نصیب ہوندی سی. اللہ سارے دے نصیب وچ ساڈے سب دے کرے. ایک دن کلاس وچ بچے نو پڑھا رہے تے ایک بچے دے منہ تے تھپڑ ماریا. بچہ سیدان دا سی, بچہ نبی دی آل سی. تھپڑ تے مار لیا کہ رات نو لیٹے تے مگر خواب وچ نبی پاک نہیں آئے.
اگلا سارا دن روندیاں گزر گیا. اگلی رات جلدی لیٹ گئے کہ کملی والے خواب چونا پر کملی والے پھر نہیں آئے. جدو تیسری رات بھی حضور نہ آئے تو مولوی قلندر علی دیاں دوڑاں لگ گئیاں. کدے کسے ولی کل جاندے نے, کدے کسے صاحب دل کل جاندے نے. جا کے کہندے نے پوچھو کملی والے آمدہ کیوں نہیں؟ کسی نے آکھیا مولوی جی ہن ایتھے گل نہیں بننی, ایک گل مدینے جا کے بننی ہے. مولوی جی مدینہ طیبہ چلے جاؤ تے مدینے دی گلیاں چ ایک مجذوبہ عورت ہے, ایک درویش عورت ہے, سنیا او دا ڈائریکٹر نبی نہ رابطہ ہے. انہوں جا کے پوچھو کہ حضور خواب وچ کیوں نہیں آوندے؟ نوجوانوں جڑے پہلے مولوی قلندر علی مدینہ طیبہ چلے گئے, اس عورت نو جا کے کہن لگے پوچھ کملی والے آیا ہوندا کیوں نہیں؟ عورت کہن لگی بے مولوی نالے نبی دے پتران نو مارنا ہے, نالے نبی دیاں زیارتاں مانگنا ہے. آپ دیاں چیخاں نکل گئیاں, آکے عرض کی تھی کملی والی آؤ میں تے تیرے غلاموں دا بھی غلام. کملی والی آ میں نو نہیں سی پتا بچہ سیداں دے, میں نو نہیں پتا بچہ نبی دی آلے. دنے بھی روندے نے رات بھی روندے نے, نبی کریم کل معافیاں مانگ دینے, مدینے دے سیداں دے بچیاں دے قدم چوم دینے. ایک دن عورت سامنے آئی کہن لگی وے مولوی دریا شفاعت رسول اللہ فرما دینے میں اشارے والے بیٹھیا اگے ستیاں نبی بے اخداسا انہیں جاگ دیا نبی وخا دیتا. پیار کرے نبی دے پترانال, جڑا پیار کرے نبی دے پترانال میرے آقا نو اپنی زیارت نصیب کران دینے. اجازت ہوئے تے پڑھا جا کو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو. میں دا ترجمہ جا کریا کرنا ہے دردیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا ہے دردیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا اے ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں ہودا بیڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں ہودا بیڑا. بچے کنوں نہیں پیارے ہوں گے؟ اولاد سارے نو پیاری, پر رب کعبہ دی قسم کھا کے کہنا تیرے میرے بچے بھی پیارے نے, پر ایڈے تے نہیں نو جڑے حسین دے بچے پیارے سن, جڑے میرے نبی دے پتر پیارے سن. میرے آقا نو اللہ نے کا پتر دیتا تے حضور نے بیٹے دا نام رکھا ابراہیم. ظفر والیو او کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے دا پتر ہوئے گا. اسے نہیں بولے میں جملہ انج کہہ لینا جے یعقوب دا یوسف ایڈا سونا ہے, محمد دا ابراہیم کنہ کو سونا ہوئے گا. اللہ نے سونا جا پتر دیتا تے میرے نبی بیٹے نہ پیار کر رہے. مولانا جامی فرماندے نے بائیں زانوں تے بٹھائے پیار کر رہے. اچانک امام حسین دا بچپن آ کے نانے دی گود جو بیٹھ گئے. ہن میرے نبی نے پتر نو بائیں زانوں تے دوترے نو دائیں زانوں تے بٹھایا. کدے پتر دا منہ کدے دوترے دا, کدے پتر دا کدے دوترے دا منہ چوم دے. اچانک نگاہ رحمت اٹھی تے جبریل دروازے چ کھڑے. رسول کریم نے فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی یا رسول اللہ, اللہ پہ پوچھدا سونے پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی؟ میرے کریم نے ارشاد فرمایا ایک میری سجی آنکھیں ایک میری کھبی آنکھیں. اکھاں دا نور نے انسان کی دسے سجی آنکھ بہتی پیاری کہ کھبی بہتی پیاری, دونوں پیاری ہیں. فرما پتر بھی پیارا تو دوترا بھی پیارا. عرض کی یا رسول اللہ پھر اللہ فرماندا جڑے تہانوں پیارے ہو سانوں بھی پیارے. انج نہ کریے سونیا, ایک پیارا تسی رکھ لو ایک سانوں واپس کر دیو. نوجوانوں میرے نبی دی اکھاں چ آنسو آگے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج آنسو گر رہے.
خیال آیا کھیڑا دیواں قولان دے والی نے روک کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ، فرمایا میرا پتر ہی لے جاؤ، میرا گیا میں رواں گے، حسین گیا میری زارا روے گی، فرمایا میں آپ رو لواں گیا، میرے کلوں زارا روندی ویکھی نہیں جانی، دن دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا، کملی والے اپنے پتر دی لاش چک کے روندے رہے، کدے متھا چم دینے، کدے پتر دے لب تے رخسار چم دینے، کہ ٹر گئے نے دلدار دلا دے، کہ بدنوں چکے مہارا اجڑی بتی نظری آوے، کنڈ دیتی جدیں یاران، نبی کریم دے پتر دا وصال ہویا، میرے آقا اپنے پتر نو دفن کر کے گھرے آئے، ایک دن امام حسین بچے پہ کھیل دینے، میرے آقا نو پتر دی یاد آئی، اج کدے پتر یوں دا سینے نال لگے داؤ، بازو پھیلا کے فرمایا آ جاؤ، نانے دے سینے لگ جاؤ، تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی، حسین آ کے نانے نو جب مارے آؤ، عرض کی تھی نانا رونا، تو تے ایک قربان کیتا ہے، ویلایا لین دے میں سارے قربان کر دے وہاں۔ آکھیا نانا تو ساں ایک دیتا ہے نا، ویکھی میں تیرے تو سارے ہی دے گا۔ اور یار کدے غور کیتا جے ظفر والے ہو، یعقوب دا ایک یوسف وچڑیا، تو قرآن نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، فرمایا رو رو کے باپ دیاں اکھاں نبی نہ ہو گئیاں۔ ابراہیم نے ایک دینا سی اسماعیل تے اکھاں تے پٹی بن لئی تے اکھے ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا، پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جائیے، نہ اکھاں نبی نہ ہوئیاں تے نہ پٹی بنی، بلکہ میں جے کہنا ایک دیوانے لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں، بھائی ایک دیوانے لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیوانے لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیوانے لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں، پر کربلا وچ یار نے، کربلا وچ یار نے، یاراں تے ڈوراں سٹیاں، یاراں تے ڈوراں سٹیاں، بھائی کربلا وچ یار نے، یاراں تے ڈوراں سٹیاں۔ گھر وچ ایک میت ہوئے نا تے رات نیند نہیں ہوگی، 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانی ایک بھی نہیں، سامنے پتران دیاں لاشاں، سجے پاسے ویران دیاں لاشاں، کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیاں لاشاں تے پچھے غلامہ دیاں لاشاں، تینوں دا کی حوصلہ سناما، جنہوں عباس دا سجا بازو اتھے ملے تے کھبا بازو اوتھے ملے، جڑا کربلا دے میدان چ ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں پہ کٹھیاں کر دے، او دے حوصلے کی سناما کہ لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے آسمان وال ویکھے تے بڑی تسلی نہ پہ پوچھ دینے راضی ہو، تسی نہیں سمجھے، لاشاں پتران دیاں کھلو کے پوچھ دے راضی ہیں کہ ہور دیواں، تو آواز آئی حسین تو راضی ہیں، تو راضی ہیں، عرض کی تھی یا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں،
اصغر دے کے بھی راضیاں، قاسم دے کے بھی راضیاں، عباس دے کے بھی راضیاں، محمد دے کے بھی راضیاں، میں اپنا حر دے کے بھی راضیاں، حبیب ابن مظاہر دے کے بھی راضیاں، عرض کی دی اللہ نہ پاہ بن عبداللہ قلبی دے کے بھی راضیاں، نہ مدینہ چھڑ کے بھی راضیاں، نہ سکینہ روندی بیخ کے بھی راضیاں، عرض کی دی اللہ دس تو راضی ہے، اللہ نے رشاد فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا اجے بھی میری رضاماں پوچھن والے آ، فرمایا تو تے میرے نام تو مر چلے ہیں، میں تیرے تے راضی ہوں، جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی۔ فرمایا سونیا ہوندا جڑا قیامت تک یا حسین، سارے ایک باری ہاتھ چکے بولو سبحان اللہ سبحان اللہ، یا حسن یا حسین، ماشاءاللہ۔ جدو اصغر نو دفن کر کے آئے نا، عجیب شکل دا ایک انسان نا آپ نے ویکھا تے خیمے دے باہر کھڑا، وہ دے قریب جا کے فرمان لگے تینوں نہیں پتہ اندر پردہ دار محمد دیاں دیاں بیٹھیاں، تو کون ہے جڑا ساڑھے خیمے دے قریب آئے؟ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں کوئی بیگانہ نہیں تے انسان بھی نہیں، او جنات جنہ تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھے سیما انہ جنہ دی نسل چوہ، انہیں آکھا میں جنات دا سردارہ، میرا نام ہے ظافر جن۔ میرے امام نے فرمایا کدھر آئے ہیں؟ کہنے لگا سونیا تیرا اکبر تے اصغر پیاسا جاندہ بیخ کے تے جنات دیاں بھی چیخاں نکل گئی ہیں، میں جنات دا نمائندہ بن کے آیا، اتنی طاقت ہے میرے بچ، تسی میرے مرشد حکم کرو تے میں نہر فرات دے دوسرے کنارے تے جا کے اپنا کندہ پانی نو لگاواں تے پانی دا رخ تیرے خیمے وال موڑ دیواں۔ میرے امام نے جن پکڑ کے سینے لا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں نا او دے موڑیاں تے میں کھیڑ دا رہے، فرمایا تو تے کندے دی گل کرنا ہے نا، میں اپنے خیمے دے باہر کھلو کے تے پانی نو انجی اشارہ کرانا تے نارے فرات دا پانی اپنی حداں توڑ کے میرے خیمے دے بچو گزر کے جاوے۔ ظافر جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا طاقتاں اینیاں تے پتر پیاسے ہی مروالے نہیں، سینے لا کے فرمان لگے میں مدینہ تو کربلا کوئی پانی پینا ہے، فرمایا پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی، آکھیا پھر جاندہ جاندہ امت نو دس نہیں جاندہ کی کرنا ہے ہو کی لانا ہے ہو کربلا بیچ، سینے لا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی، جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی، میں رمایا نہ رما کل رے رسول پاک دی، میں رمایا نہ رما کل رے رسول پاک دی۔ اکبر دی لاش کٹھی کر کے لے آئے نا، اچانک ایک شتر سوار آیا، اتھے کہ بچہ کہہ رہا سی آسی صاحب سیدہ سگرہ دا خط ضرور سنایا، سناواں؟ ایک شتر سوار آیا تے لاشاں وال ویکھ کے نا تے گھبرا کے امام علی مقام دے کول کھلو کے نا تے کہنے لگا اتھے حسین کون ہے، مینوں جلدی جلدی ملا دیو، اے لاشاں ویکھ کے تے میرے دل نوں گھبراہٹ ہو رہی، مینوں حسین نال ملا دیو۔ پکڑ کے فرمایا میں ہی حسین ہوں، کہنے لگا تو نہیں، میں او مدینے والے حسین نو ملنا۔ امام دی آنکھا چتھرو آگے تے رو کے فرما لگے ہوندہ سی کدے مدینے والا،
ہن تک قیامت تک کربلا والا حسین ہو گیا ہے. حشر تک آکھے کی دنیا کربلا والا حسین دین دا حامی تے بنیا لا الہ والا حسین. فقیہ فرمایا ہوں تے میں کربلا والا ہو گیا. انہیں آکھا نہیں تو حسین نہیں. فرمایا کیوں؟ کہنے لگا حسین نو تے میں 6 مہینے پہلے مدینے بکھیا سی. او دے جسم دا تے ایک وال بھی سفید نہیں سی, تیرا ایک بھی کالا نہیں, سارے وال ہی سفید. تو تے کو وڈے رہے تے او تے جوان حسین سی 56 سال دا, پر وال سفید کوئی نہیں. میرے امام دا دامن پکڑ کے انہوں علی اکبر دی لاش تے لے گئے تے کھڑا کر کے فرمان لگے جدہ انج دا پتر ٹر جائے او باپ جوان کیویں رہ سکتے. انہیں پوچھے لاش کی دیئے. فرمایا شہزادے علی اکبر نو جاننا جنہوں مدینے لوگ تصویر مصطفیٰ کہندے سن. فرمایا او جڑا تلاوت کردا سی دادی دی حجرے چ بیٹھ کے تے تلاوت سنن والے دی مدینے دی گلیاں چ میلے لگدے سن. کہنے لگا ہاں میں جاننا. فرمایا آ میرا پتر ہوئی اکبر. او دی چیخ نکل گئی, قدمی ڈہ پیا. کہنے لگا سونیا میں تیرے نانے دا نوکر. میرے امام نے فرما کتھوں آیا تے کی لینا ہے. عرض کردہ لاجپالا میرا بچہ بیمار ہو گیا, میں اپنے بچے دی دوائی لین مدینہ طیبہ شہر آیا. کملی والے دیا دو تریا جدوں واپسی دا ویلا آیا, مینوں خیال آیا جاندیاں جاندیاں کملی والے دی بارگاہ سلامی دے جاواں. کہندے سونیا رات دا اندھیرا چھا گیا, میں نبی کریم دے روضے تے آیا. اندروں کسے دی درداں دے نہ رون دی آواز پئی آوندی ہے. کوئی بی بی پردہ دار بڑے دکھ نال روندی ہے, بڑے درداں نال پئی روندی ہے. تے رو کے پئی آکھدی ہے اکبری آیا کہ نہ اصغری آیا, کہ نہ آئی بین سکینہ پاج پراواں کملی والیا. کہ سنجا لگدا مدینہ. فرمایا قرض کی تھی کملی والے دیا دو ترے آؤ. میں آواز دے کے پوچھے کون ایڈے دردہ نال پیاروں دائے. ادروں آواز آئی آنا والے اندر نہ آویں. میں نبی دی توتری پہ رونے آؤں. عرض کی تھی سیدہ میں تیرے بوبے دا غلام آؤں, تو آڈے بابا تے دادا تے نانا دا نوکر آؤں. عرض کی تھی سیدہ کیوں پیاں روندیاں ہو. فرمایا میں حسین دی دکھی بیٹی سگرا پہ رونی آؤ. اج 6 مہینے گزر گئے نے, میرے بابا مدینہ طیبہ چلے گئے نے. میرے بیر اکبر نے آکھے سی میں لینے آ جاواں گا. فرمایا 6 مہینے گزر گئے اڑی کا پہ کرنی آؤ. مدینے بڑی عید دیاڑے بھی گزر گئے نے, ساریاں بہناں دے ویر مدینے آئے نے, میرا ویر اکبر نہیں آیا. عرض کی تھی سیدہ میں تو آڈے نانے دا نوکر آؤں, میرے لائے کو خدمت ہوئے دس دے آج. سیدہ نے فرمایا میں اپنے پاپا دے نام ایک خط لے کے رکھے آئے. اونا والے آج کوئی خدمت کرنی چاہنا ہے, میرا خط میرے پاپا تک پہنچا دے. عرض کی تھی سونیا میں تیری بیٹی کو لو خط پکڑے آؤ. سیدہ نے نال چھوٹا جہ تھیلا عطا کیتا. فرمایا تیرا پتر بھی 6 مہینے دائے, میرا ویر اصغر بھی 6 مہینے دائے ہو گیا. فرمایا میں اصغر دے جوڑے بنائے نے, لے جاؤ میرا خط میرے بابا نو پہنچا دے. اب میرے والوں اپنے پتر واسطے تو پھیلے جاؤ. میں دعا کرنی آئے اللہ تیرے پتر نو لمبی زندگی تے صحت دے وے. عرض کی تھی سیدہ ذرا دسیا جے امام علی مقام کتھے ملن گئی. فرما دیا مدینے تو مکے بل گئے نے, خبراں ملیاں نے ہن مکے تو کوفہ بل جا رہے نے. نوجوانوں انہیں عرض کی تھی سیدہ آج ہی جا رہے ہیں تو آٹے بابا نو خط دے من واسطے. خط دے کے عرض کر دے لاجپالا تیری سگرا دا خط لے کے آیا. نوجوانوں میرے امام نے خط نو چم کے اکھان لایا, خط لے کے خیمے دے اندر آ گئے.
فرمایا خیمے والے کٹھے آ جاؤ دیکھو میری بیٹی سغرا درخت آیا آج نوجوانوں خیمیاں دے اندر کوہرام مچ گیا میرے امام نے خط کھولے آؤ اتے بڑے ادب دے نال لکھے آئے بابا بیٹی سلام کہہ دیئے عرض کرنی ہیں بابا مدینے عید گزر گئی ہے ساریاں بہنہ دے ویر مدینے آئے نے میرا اکبر ویر نہیں آیا بابا قدمہ دے ہاتھ رکھے عرض کرنی آؤ میرے اکبر نو بھیج دیو میرا بابا بغیر دل نہیں لگے داؤ نالے نانی پیاں آخدیاں نے سلمہ پیاں آخدیاں نے حسین کو وہ مدینے آ جا نانا پہ یاد کر دینے نوجوانوں میرے امام بھی رون لگے پہ نیچے لکھے آئے نی سکینہ آپ تے بیران جو وسنی انہوں باجی دیاں کھدے یاد نہیں آیا اپنے ویر اکبر نو بھیج دے میں نو آ کے لے جائے نیچے لکھے ویر اکبر سلام ہوئے ویران یوٹی کام کرنی آؤ جتھے چھوڑ کے گیا سائیں او قدمہ دی مٹی دے نشان بھی روز ویکھنے ہونی آؤ اکبر درہ جلدی مدینے آ جاؤ تیری سغرا دا تیرے باجو دل نہیں لگے داؤ جو امام خط پڑھ دے جا رہے میں جو چیخ دیاں باداں آ رہی آؤ میرے امام خط لے کے اکبر تھی لاش تے آ گئے سینے تے خط رکھے فرمان لگے اٹھ پردے سن بہن دیا بھی راہ بہن یاد پی کر دیا اکبر دی لاش تڑپ گئی اے در اکبر اصغر قاسم لگ گئے آئے رب دے آئے لے آئے کھے او در سغرا چک چک اڈیاں تیرا ویران دی پہ آئے کھے سیدہ سغرا ویر دی اوڈی کپی کر دی میری ملت دے نوجوانوں پھر میرے امام دی باری آئی سر تے دستار نانے دی جبہ امام حسن دا امیر حمزہ دا پٹکا امام حسن دا تلوار مولا علی دی پکڑی تے انج لگے جی میں شب اسرہ دا دولا میراج کرن چلے جد ٹورن لگے تے اچانک خیمے جو آواز آئی امید آواز تا اج نہ جائے امام نے مڑ کے ویکھیا تے آواز حضرت بی بی ام رباب دیئے ظفر والے کربلا چ امام حسین دیاں تین بیویاں سن ایک بی بی شہر بانو ایک ام لیلہ ایک ام رباب بی بی شہر بانو حضرت امام زین العابدین دی امی جان سن ام لیلہ حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن اور ام رباب حضرت شہزادہ علی اصغر تے سیدہ سکینہ دی امی جان سن امام حسین دا سب تو زیادہ پیار اپنی بی بی ام رباب دے نال سے عربی دا شعر لکھیا سی کہ جڑے ویڑے چ ام رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمدہ حسین دا دل نہیں کردا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے پوچھا رباب انہوں کیوں پکارے عرض کی تھی حضور اب ایکھو تو بیٹی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی انہوں ہوش کرا جو تیاں والے بیٹھے ہو تو سا ہونے محفل تے آن لگیا بیٹی نو آکھیا ہوئے گا بیٹی میرے کپڑے پریس کر دے باپ جدو بیٹی نو آکھیا نا میرے کپڑے اس طریق کرتے بیٹیاں جلدی جلدی پوچھ دیاں ابو جی کتھے چلے ہو باپ دسے نا میں محفل تے دعوت تے چلے تے بیٹی پوچھ دی ابو جی کدوں آؤ گے وہ جڑا سوال ہے نا کدوں آؤ گے وہ دے پیچھے بیٹی دی اڈیک ہوندی کہ جب تک بابا نہ آنا ہے بیٹی دا دل نہیں لگنا انہاں تیاں نو پیواں تے انہیں مان ہوندے نا کوئی بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے بیٹی رو کے باپ والے ویکھے تے باپ کہندا نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ادا پیو اجے جوندا ہے اس ویلے بیٹیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے اے وڈی عید گزاری جے نا اپنے بیڑے چ ویکھو بیٹی چھوٹی ہوے پاویں جوان ہوے عید آوے تے ویراں کول کپڑے نہیں منگدیاں بڈھے باپ کول منگدیاں نے تو کہ تیاں دا مان باپ ہوندے نے او بیٹی اتنی لاڈلی سی جن دکھ کدے ویکھے نہیں سن اولاداں والے ہو او
تے باپ دے سینے تے سون والی شہزادی سی ادھی رات ویلے مدینے ستی تے ماں نے جگا کے آکھیا اٹھ سکینہ اسی مدینہ چھڑ کے چلے وہ بچی 7 سال دی اٹھی 450 کلومیٹر سفر کر کے وہ مدینہ تو مکے آئی وہ نہیں روئی وہ مکے تو ٹوری کربلا آئی وہ نہیں روئی پانی باندھ ہو گیا نہیں روئی عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی اصغر دی لاش دے اتھے نہیں روئی اکبر دی ٹوٹیاں پسلیاں ویکھ کے نہیں روئی قاسم دی لاش دے گھوڑے دوڑے وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لڑ لیاں میں رو پئی تے میرے بابا رو پینے نے تیاں کل باپ روندے نہیں ویکھے جاندے سیدہ سکینہ نے جدو باپ جاندہ ویکھیا نا تے زبد سارے بندن نہیں ٹوٹ گئے چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میری ملت دے نوجوانوں ماں نے آواز دے کے عرض کی تھی حضور سکینہ نو تے ہوش کر آجو گودی چلے کے متھا چمیا فرمایا اٹھ سکینہ بیٹی بابا ٹر چلے نے جاندی واری آخری پیار لے لے سکینہ نو تے ہوش نہیں آیا پر بارو شیمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ میرے امام نے بیٹی نے چوکے تے ماں دی گودی چ رکھیا تسی سویرے کماں تے جاندے ہو نا تے گھر والے نو دس کے جاندے ہو جب میرے آؤں تک فلاں کم کر لے آجے میرے امام خیمے چو نکلے تے جڑی آخری وصیت کی تھی نا وہ آخری وصیت ایسی خیمے والے ہو میری سکینہ دا خیال رکھے آجے میری سکینہ دا خیال رکھے آجے امام ٹرن لگے نا نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بھی ہوش ویکھی لوگ پانی پلا رہے میں پوچھا کی ہویا کہ لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گئے پر جو ہی باپ او سامنے اندر ایئرپورٹ چ انٹر ہویا نا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی مینوں خیال آیا انہوں پتہ 2 سال بعد ابو آئے جانا ہے پھر بھی روندی ہے او کہ میں روئی ہوئے کہ جنہوں پتہ کہ بابا مڑ آنے کوئی نہیں او دے حوصلے انہوں سلام ہے میرے امام سواری تے آکے تے محمیز لگائی چھانٹا ماریا ایڑی ماری سواری ٹر دی نہیں او دے کانچ فرمان لگے میں نے پتا تو صبح دا لاشاں چک کے تھک گئے پر ہون وعدہ رہا میرے بات انہوں کوئی سواری نہیں چکنی پہنی بے وفائی نہ کر ایک بار میں نے کربلا لے جا سواری نے عرض کی تھی یا اللہ جے ابراہیم دیواری چھوری بول سک دیئے تے میں نہیں بول سکتا زبان دیتی تے 2 گھڑیاں بولن دی توفیق دے انہیں عرض کی تھی سونیا اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا میں تے ساری زندگی تیرے قدمی لگا رہا میری وفات شک نہ کرو فرمایا ٹردہ کیوں نہیں گھوڑے نے عرض کی تھی ٹرتے پاواں پر ایک باری پیچھے میری مجبوری تے ویکھو میرے امام نے مڑ کے ویکھیا دھیاں والیو میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا او پردہ دار سیدزادی خیمے چوتے نہیں نکلی اور خیمے دی اوڑی جگلو کے ہاتھ جوڑ کے کہہ رہی ہے گھوڑے آیا جے نہ جاویں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرے امام سواری تو نیچے آ گئی سیدہ سکینہ نو سینے لایا فرمایا نہیں سکینہ بیٹی چپ کر جاؤ انج نہیں کریدا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیساں وچ لیا کہ دھیاں نال بھی انج نہیں کریدا فرمایا سکینہ رونا نی بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب مار لیا کہنے لگی بابا میں نہیں جان دینا چاچا یا پاس پانی لین گئے نہیں آئے بابا نہ جایا جے نہ پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہا جانا امام سینے لگ روئی جا رہے کہنے لگی بابا سکینہ مر جائے گی بابا ابو کنوں یا کھیا کران گی مدینے کدے نال جاواں گی روماں گی چپ کون کرائے گا بابا نہ جایا جے میں کدے سیلیں تے سویا کران گی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہنے لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے کربلا دے قانون بدل گئے نے انہوں تے امی نال سویا کرے گی اصغر قیامت تک بابا نال سوئے گا سکینہ اپنے بابا دی کھودی چ بہ گئی
کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آخدے نے میرے امام سینے لا لیا فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی کہنے لگی بابا ہمیں جو سارے پہ آخدے نے تھوڑی دیر بعد سکینہ یتیم ہو جانے فرمایا سکینہ جدا باپ مر جائے وہ بچہ یتیم دئی سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے بابا میں یتیم نہیں بننا بابا یتیم نکرہ جو بے کے روندے ہیں یتیم کندہ نہ لگ جاندے نے یتیمانوں پوچھ دائی کوئی نہیں عرض کی تھی بابا یتیم لوگاں دیاں چھڑکاں کھا کے چپ کر جاندے نے بابا یتیم نہ کرے آجے جنہ دھیاں دے باپ مر جاؤن اتے بھیراں کھلے ہوں دیاں وانے کتھے جاواں کی ویر بھی ٹھر گئے نے میرے امام حسین لوگ روئی جا رہے آسمان دیاں حورن دیاں چیخ نکل گئیاں فرشتے روئی جا رہے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب نے کھچ کے سینے نہ اتارے آؤ کہنے لگی پپی اماں تو گڑیاں بابا ویس لین دیں تھوڑی دیر بعد تینو ویر نہیں لبناؤ میں بابا نہیں لبناؤ سیدہ زینب نے متھج میں آؤ کہ انشاءاللہ مرننا کہ ویر کسے دیں کہ نہ ہون نمانیاں دینا کس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام کربلا والے ٹھرے انج لگدا جی میں جسم چو جان تے روح نکل کے جا رہی سیدہ شہربان پتران تے لیٹ گئیاں فرما دیا وے میرے آنو محمد وے اٹھو مامو ٹر چلے جائیں اٹھو جاندی واری مامو نو روک لو میں فروا فرما دیاں اٹھ قاسم پتراؤ وے چاچا ٹر چلے نہیں چاچا نو جاندیاں روک لئی حضرت بی بی شہربانو فرما دیاں زین العابدین بابا پہ جاندے نہیں اٹھ جاندی وار بابا نو روک لائے حضرت ام لالا فرما دیا نے اکبر بیٹا اپنے بابا نو روک لائے بابا ٹھر چلے نہیں خیمے جو گہراؤں مچ گیا میرے امام کربلا دے میدان اندر آئے گاجر مولی فصل بونگ یزیدیاں نو کٹ دے جا رہے نوجوانوں ایک تیر آکے سینے تے لگے آؤ ایک تیر آکے پیشانی تے لگے آؤ یہ سارا بدن حسین سخیدہ یہ تیرہ نال روتا پھر بھی سید ریت تقیتے ہیں نیت نماز کلوتا جدو امام گھوڑے تو زمین تے ہوں لگے تے سفید رنگ دی ایک جھولی ظاہر ہوئی فرمایا آجا وے میرے پردیسی پترا وے میں چک لما وچ جھولی شالا جان دوزخ نو سارے جنہ لاش مٹھی وچ رولی سرطان تو جدا کیتا نیزے تے رکھیا تے قرآن پڑھی جا رہے بیٹیاں نو رسول اللہ دیاں بہواں نو قیدی بنا کے جدو ملک کوفہ تے شام مل ٹرے نا کوفہ دے بازار جو جدو قیدی بن کے جا رہے نوجوانوں کیڑا رنگ دے وہاں بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا
قبر رسول دی ہلی بے شک بے شک بے شک جی ٹھیک کہہ رہے اپنیاں بیٹیاں پردہ دار سیدہ زینب نے آخری میرے ویر نو آئی آکھے سی ویرا تو نیزے دی نوک تے قرآن پڑھ کے 10 جائیں تو حیدر دا پتر ہے پردہ میں بھی کر کے 10 جمع کی میں زہرہ دیتی ہوں ممبران تے لوگ تیری شہادت تے میرے پردے دے خطبے پڑھیا کریں گے دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں پردہ دار رسول اللہ دیاں جدو کوفے دے بازار چو گزریاں نا لوگ کوٹھیاں تے چڑھ گئے انہوں نے نہیں پتا کہ محمد عربی دیاں بیٹیاں پیاں ہوئی اچانک ایک بائی وڈیری نے سکھی روٹی دے 2 ٹکر لے کے گھروں نکلی سیدہ زینب دے قریب کر کے نا تے روٹی کہنے لگی بیٹی تو قیدن بھی ہیں پردیسن بھی ہیں بھوک بھی لگی ہوئے گی روٹی کھا لے ہٹا کے فرما لگی ہیں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں جیڑا ایک بار بھی انہاں دے ٹکڑے تے پلیا زندگی چوچا بولے سبحان اللہ جیڑا اپنی کمائی تے بول پلدا ہے ہاتھ نیواں رکھے جدھر لنگر مدینے ہوندا اونچا بولے سبحان اللہ فرمایا اماں اسی ونڈن والے ہیں منگن والے نہیں مائی دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرمان لگی اماں کہہ دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں کہنے لگی بیٹی میں تینوں ایمیں نہیں پوچھ دی میں نو تیرے بچوں نہ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے پردیس ہوئے 6 مہینے 10 سفر ہوئے انہیاں قربانیاں ہوں تے ماں دی یاد آ جاوے سیدہ زینب رو کے مائی والوے کے فرمایا اماں تو مدینے والی زہرا نو کی میں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سا مدینے بس دی رہی میں سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں میں نبی دی بیٹی دے برتن دھوندی رہی ہوں ایک دن میں نبی کریم دی بیٹی دے برتن پہ دھوندی ہوں سیدہ نے میں نے فرمایا بی بی کیڑے شہر دی رہنے والی ہیں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رون لگے پئیاں عرض کی تھی سیدہ رویاں کیوں آؤ فرمایا بی بی یہ دل دیاں گلان ہیں فرما دیا نے تینوں بتاؤ بے گا میرے بوئیوں کدے سوالی خالی نہیں گیا میں قیدیاں نو بھی دینی ہوں یتیمہ مسکینہ نو بھی دینی ہوں بی بی یاد رکھیں تیرے کوفے دیاں گلیاں چکے قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں کہنے لگی سیدہ آج بیڑے بیٹھی سا اچانک اعلان دی آواز آئی قیدیاں دا قافلہ پہ گزر دائے نہ دیکھیا روٹی کوئی نہیں سکی روٹی دا ٹکری لے آئی آؤ کیونکہ نبی دی لاڈلی بیٹی نے آکھے آس سیدہ مائی دے کول بہ گئی آؤ فرمایا اماں انہاں بیلیاں دی کو گل سناؤ دے مائی کہنے لگی جدوں مدینے بس دی رہی ہوں امام حسن حسین تے زینب دا بچپن سی انہاں نو لوریاں دیندی رہی ہوں اج دل کر دے کدے نبی دے دوترے تے دوتری دی زیارتیں ہو جائے سیدہ رو کے فرمان لگیاں اماں او جڑا نیدے تے قرآن پیا پڑھدائی اوئی حسین نلل گلاں پہ کرنی ہے میں آئی زینب مائی دیاں چیخ نکل گئیاں رو کے کہنے لگی ربا کیڑے دن وخینی کنہ دے نام کدے بازارہ جنی سن لوگوں نے لئی ظالم نبی دیاں دیاں نو بازاروں چلے آئے کہنے لگی سیدہ میں ہے دے کوفی دیاں پر میں کوفی نہیں تیرے نانا دی نوکرانی ہوں تیری ماں دی بندی ہوں سیدہ میرے لی بددعا نہ کرے آج مینوں جاندی واری دعا دے جاؤ سیدہ انہیں جھولی پھیلا لئی عرض کی دینی چھت والے آؤں اس
مئی نے پردیساں چ سانو اپنا پرونا بنایا جدو معاشر دا میدان آوے اینو ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مئی دی چیخ نکل گئی او قدماں جڑی کی او دی روح پرواد کر گئی کہ ملک جنا تھی شرما کریں دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جانیاں کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر ہے جڑا حسینیاں نہیں کیتا اجازت دیو تے آخر تے میں تانوں پیغام حسین سناواں نہیں انج نہیں ایک بار اونچا بولو سبحان اللہ امام زین العابدین جدو مدینے آئے تھے ایک دن دروازہ کھڑکیا پوچھا کون باروں آواز آئی حضور میں نے اپنے جانور واسطے تھوڑے خوراک چاہی دیئے فرمایا او لے جا او لے کے ٹریا دروازے چ کہنے لگا زین العابدین تینوں پتہ میں کون ہوں مینوں پہچانے فرمایا جدو پہلے دن سوالی بن کے میرے بوے آیا سا میں تینوں اس دن پہچان گیا سا کہنے لگا کون ہوں فرمایا جدو کربلا چ میرے بابا حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دی سننا تے ایک گھوڑے تے تو بیٹھا سائیں تو یزید دا فوجی ہیں میرے ابو دا قاتل ہے کہنے لگا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تے تیرے دروازے جدو سوالی بن کے آئے تو کدے خالی بھیجے ہی نہیں سن جواب کربلا والیاں دا آپ نے فرمایا تو ہاڑے تے ساڑے چ ایو تے فرق ہے فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں جو وڈیاں تو سکھیا سی تو کیتا سی فرمایا مدینے تو ساڑا پرونا ہے جو میں ماما کو سکھیا تے بابا کو سکھیا میں کری جائے بعد ایک خلیفہ آیا جدا نام سی عبد الملک بن مروان انہیں امام زین العابدین نے قیدی کیتا تے بیڑیاں تے ہتھ کڑیاں دوبارہ پہنائیاں تے آپ جیل چ قید ہوئے تے آپ دے نال آپ دا خلیفہ تے مرید تے شاگرد جدا نام امام زہری او بھی قید سی انہیں عرض کی تھی میں مرید تسی پیر میں غلام تسی آقا میں شاگرد تسی استاد استاد جی اے مرشد جی اے بیڑیاں منوں پہ جان تسی گھر جاؤ میں اے دعا کرنا آپ نے انج کر کے بیڑیاں والے ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں امام زہری نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا ایتھے بیڑیاں توڑ دے ایک لمحہ نہیں لگایا اتھے کربلا تو لے کے ملک شام تک بیڑیاں پا کے ٹر گیا اتھے کیوں نہیں توڑی لو آخری پیغام امام زہری نو فرمان لگے زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے اتھے او دی میری گل ہو رہی سی جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے بھائی عمران احتشام اور لسانی ساؤنڈ عمران فلیکس دی ساری انتظامیہ اللہ سب نو برکات عطا فرمائے اللہم صلی علی سیدنا و مولا